کہ اساں اس دھرتی، ماں دھرتی پنجاب دے وجود نوں قائم دائم رکھنا ہے۔ ایہہ یاد رکھو کہ جیہڑا ہے ایہہ خطہ، ایہہ ساڈے ہزاراں سالاں توں جیہڑیاں ساڈیاں بے شمار پیڑھیاں، نسلاں گزریاں، اوہناں دی ایہہ دتی دھرتی اے۔ اسی ایہنوں ہر حال وچ قائم رکھنا ہے۔ اک عام جیہڑا کاروباری بندہ ہے، اک جیہڑا کہ اٹھدا ہے اور یا کسے ٹی وی چینل دا مالک ہے، کوئی کالج سکول چلاندا ہے، اوہدے لئی بڑا سوکھا ہے جی، لؤ جی اینے صوبے بنا دیو۔ یا جیویں اک سوسائٹی دا مالک، اوہ کہہ رہیا جی، اوہدے لئی زمین انج ہی ہے کہ جیویں اوہنے کوئی پلاٹ خریدے نیں۔ پنجاب وی اوہدے حساب نال اک بہت وڈا پلاٹ ہے، جیہدے ٹوٹے وی ہو جان تے اوہدا فائدہ نہیں۔ ایہہ ساڈی عزت، مان اور زندگی ہے پنجاب جیہڑا ہے۔ اسی ایہنوں اک زمین دا اوہ خطے دی طرح نہیں ویکھدے کہ جیہنوں ویچیا وی جا سکدا ہے۔ نہیں، ایہہ ساڈی ماں دھرتی ہے۔ ساڈے بزرگاں نے ایتھے اپنیاں جاناں اور ایہدی عزت و حرمت واسطے اپنا خون بہایا۔ ساڈے جنے وی سورمے گزرے نیں، پنجاب دے پورس توں لے کے دلہ بھٹی، احمد خان کھرل، بے شمار، گنن لگو تے تعداد ہی نہیں ملدی۔ پنجاب دی سب توں وڈی ریزسٹنس ہی اپنی دھرتی دے حوالے نال ہے۔ فیر پنجاب جیہڑا ہے، انگریزاں دے آن توں پہلاں اک ملک سی، ایہہ کوئی صوبہ نہیں سی۔ اس گل نوں سمجھیا جائے کہ پنجاب اوہ جیہڑا سی انگریزاں کول آیا تے فیر جدوں ہندوستان دی تقسیم اونج کہندے نیں ہوئی، پر پنجاب دی تقسیم، اوہدے وچ پنجاب جیہڑا ہے اوہ پہلے اک ملک سی، فیر اوہ انگریز سرکار نے غیر قانونی قبضہ کیتا اوہدے تے۔ تے ایہہ فیر جدوں جیہڑا پنجاب ونڈیا جاندا ہے اور پاکستان دا حصہ بندا ہے ایدھر وی تے اودھر ہندوستان دا حصہ بندا ہے، ایہنوں اک ماں دھرتی دی حیثیت نال اسی ویکھنے آں۔ لوک تے اپنی ماں ویچن لئی تیار ہون گے، لیکن اک سکا پنجابی اوہ ہی ہے جیہڑی اپنی ماں دی حرمت، اپنی ماں نوں قائم دائم رکھن لئی جیہڑا ہے اوہ پنجاب نوں اسی کسے وی شکل وچ ونڈن نہیں دیاں گے۔ پنجاب لوک راج پارٹی بنی ایہناں مقاصد نوں جیہڑا حل کرن لئی ہے کہ کوئی پنجاب ول انگلی نہ اٹھائے۔ ایہہ صوبہ تا قیامت، پنجاب سلامت، جیوے پنجاب تے پنجابی، وسے پورا پاکستان۔